اے بلبل پپی ہے تے کمرے گٹارے، اے بلبل پپی ہے تے کمرے گٹارے، کرن ذکر رب دا اے نیلے للارے، اے بلبل پپی ہے تے کمرے گٹارے، آہد تو سمد تو صدا پنچیاں دی، آہد تو سمد تو صدا پنچیاں دی، الکھ تو یوں کوئلاں دی، الکھ تو یوں کوئلاں دی، دنے رات حمداں تے صبح شام تسبیح کرے ذکر رب دا زباں بے زباں دی، علی عظیم ثنا خان۔ تمام قسم دی حمد و ثنا کہ برائے دے پاک مطہر معلی کلمے اللہ رب العزت واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک، یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء، انگنت لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریاء والی بطحا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکت انتہائی محترم بھائیو، دوستو، بزرگو، اللہ مالک العلام دی مقدس معلی اعلی عرفہ کتاب دا ایک مقام ہے، رب ارض و سما کلو دعا ہے اللہ میں گناہگار نو دا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے، اور میرے سمیت جتنے دوستو احباب محبت عقیدت مودت چاہت و الفت پیار انس نال تشریف لے کے آئے ہو، اللہ سب نو عمل دی توفیق عطا فرما دے۔ میرے تو قبل تو صاحباب سلمان شریف صاحب دا خطاب سماعت فرمارش، اور میرے تو بعد آج دے پروگرام دے خصوصی مہمان اسی تو سمجھو مقامیاں جے آ جانے ہیں، حضرت ویز شیری بیان ویز خوش الہان محبوب عوام حضرت مولانا حافظ بنیامین عابد صاحب اور حضرت مولانا اسماعیل بلوچ صاحب، انشاءاللہ انہوں دا بڑا جاندار اور بڑے شاندار خطاب ہونگے۔ میں زیادہ وقت نہیں لانگا، صرف 2 حدیثاں اور میں ان دی تھوڑی مختصر وضاحت کر دیاں گا۔ ساڑھے اس معاشرے دے اندر جہالت دی بھی بڑی لمبی لسٹ ہے اور حرام کھان والیاں دی بھی لمبی لسٹ ہے، دونوں لسٹاں بڑیاں لمیاں لیکن میں وہ جہالتاں ذکر کرانگا جنہوں اسی جہالت سرے تو سمجھ دینے، اور وہ حرام ذکر کرانگا جنہوں اسی حرام نہیں سمجھ دے۔ نبی پاک نے آکھیا حرام ہے، ساڑھے کاغذاں جدہ بعد 2-4 چیزاں حرام نے، تو خیر دونوں حدیثاں دے اندروں میں 2 چیزاں دی وضاحت کرانگا، 4 دی نہیں کرانگا، ذرا غور فرمانا کہ جڑی میں حدیث عرض کرن لگا توڑے سامنے، امام بخاری رحمہ اللہ نے صحیح بخاری چے انہوں 5 جگہ تے ذکر فرمائے، امام مسلم نے صحیح مسلم دے اندر 3 جگہ تے ذکر فرمائے، امام ابو داؤد نے اپنی کتاب دے اندر 2 جگہ تے ذکر فرمائے، امام ترمذی نے اپنی کتاب دے اندر اس حدیث نو 1 جگہ تے ذکر فرمائے، اور اس حدیث نو امام احمد بن حنبل رحمہ اللہ جنہ دی شخصیت تعارف دی محتاج نہیں ہے، صاحب تدریب الراوی والے نے لکھیا کہ اللہ نے اپنے اس ولی نو اتنا حافظہ عطا کیتا سی کہ سرکار مدینہ دیاں 7.5 لاکھ احادیث انہاں نو زبانی یاد سن، بلکہ امام ابو زرع نے دعویٰ کیتا ہے کہ 7.5 لاکھ نہیں بلکہ امام احمد بن حنبل رحمہ اللہ نو 10 لاکھ احادیث زبانی یاد سن۔ تو خیر میں جڑی یہ حدیث عرض کر رہے ہیں، امام احمد بن حنبل نے جو مسند احمد حدیث دی کتاب ہے جن دے اندر امام صاحب نے 30,000 دے قریب حدیث درج فرمائیاں نے، اس کتاب دے اندر اس حدیث نو 18 مقام تے ذکر فرمائے۔ اگر غور فرمانا
امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا میں وَأَن نَبِي هُرَيْرَةَ قَالَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک دا بروانا اللہ دے نبی دا دیوانا حضرت ابو ہریرہ دن سونے نبی پاک نے دسے آئے اربعن فی امتی امر الجاہلیہ نبی پاکاں نے 4 کم جہالت دے نال تعلق رکھ دیں اور میری امت نہ جہالتاں تے مبتلا ہوئے گی او بندے جنہ تے اللہ اپنا کرم فرما دے میں نبی پاکاں نے نمبر 1 ونیاہا نوحہ کرنا تے وین پانا بندہ مر جاوے ویلا کرنا بڑی وڈی جہالت وَالتَّانُ فِي الْأَحْسَابِ سرکار مدینہ نے حسب نسب دے اندر تان کرنا حقیر جاننا بڑی وڈی جہالت اور نبی پاکاں نے وَالْأَدْوَا کسے بیماری نو متعدی سمجھ لینا ایک بندے کو دوجے نو لگ جاندی ہے یہ بھی بڑی وڈی جہالت ہے اور نبی پاکاں نے نمبر 4 والانواع بارشاں اللہ نازل کر دینے می اللہ وسان دینے بارش اللہ نازل کرے کسے ستارے یا کسے بابے دے سپرد کر دینا یہ بھی بڑی وڈی جہالت پاکستان جو لوکی آندے نہیں جدوں بابے دا میلہ آندہ ادوں ہی می آندہ ہے نبی بانے فرمایا کہ والانواع بارش نازل کرنا اللہ دے اختیار ہے اور میں تھوڑی تھوڑی وضاحت کراں ذرا غور فرمانا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا میں سرکار مدینہ دینے نوحہ کرنا تے جناب پٹنا بندہ مر جاوے وین کرنا مرثیے بننا نبی پاکاں نے بڑی وڈی جہالت آج نے بھی میرے دوستو احباب قابل احترام تشریف فرماؤ آج تک اس جہالت دا دروازہ اسی بند نہیں کر سکے نہ تسی کر سکے نہ اسی کر سکے جدے گھر بھی فوتگی ہو جائے آوازاں بلند ہوندیاں نے وین بھی پائے جاندے نے اچھی بھی رویا جاندہ ہے اور جناب باواں بھی سر تے رکھیاں جاندیاں نے نبی پاکاں نے ونیاہا نوحہ کرنا بڑی وڈی جہالت کئی بندے آنے نے مولوی جی اہی تو کئی بری چوپ کرانے ہو تو چوپ ہی نہیں کر دی میں تو ہی کدی کرائیاں ہی نہیں تھمانی دی کھنی آواز اچھی ہوئے باہوں پھڑ کے باہر کٹو بھی وہ گلی چ رو ساڈے گھر ہی نہ رو میں ویکھا باقی کیڑی روندی تو ہی تو بیٹھے ہو جے بکل مارے ایک پاسے کیونکہ بندہ مر جائے رونا تو کارے ثواب ہوندا ہے بھی ہن تو دکھ پہنچیا جو مرضی کرو اگئی ویکھ ویندیاں نہیں تو نہ مردا میں مر جاندی مینوں قبر چ رکھو تیار بیٹھی جے اینوں بڑی چھتی یاد آ گئی ہاں تو نہ مردا میں مر جاندی مطلب کہ کتنی ہی بات نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث سننا ایک گل سنو مسند احمد دی حدیث سے نبی پاک کو ایک عورت آئی اسلام تے بیعت کرنی تسی کی سمجھتے ہو کہ رونا بڑا آسان کام میں تسی رو کے وہاں ہو بلا انہاں بڑیاں نے دوواریاں بنائیاں نے اندہ پیو مریا سی مطلب 3 باری گاڑ لگی سا میرے باری تے 1 باری بھی نہیں لگی انہاں نے دوواریاں بنیاں نے چنگیاں بڑیاں بیٹھیاں ہوندی نے اینچ ٹینشن باہروں ایک بڑی آئی نہیں ماڑا جو اندہ ہاتھ لگا نہیں تو ٹیشن کھلیا نہیں انہاں دا رونا راہ تے پیا ہوندا ہے تسی کی سمجھتے ہو کہ رونا کوئی آسان کام ہے دیکھو مسند احمد دی حدیث نبی پاک ایک عورت آئی آندھے جی سونے بیعت کرنی اسلام تے نبی پاک نے آکھو دیاں کچھ شرطاں نے آندھے جی کی شرط نبی پاک نے نمبر 1 وَلَا تُشْرِكِي بِاللَّهِ شَيْئًا نبی پاک نے فرمایا نمبر 1 رب نال شرک نہیں کریں گے انہوں نے کہا ٹھیک نمبر 2 نبی پاک نے فرمایا کہ وَلَا تَزْنِي زنا نہیں کریں گے انہوں نے کہا جی ٹھیک
نبی پاک نے فرمایا ولا تسرقی، چوری نہیں کریں گی۔ اچھا بندیاں کو نبی پاک بیعت لیندے سی، چوری دی وچ گل کوئی نہیں سی ہوندی۔ اکثر بڑھیاں نو پوچھدے سی بھی چوری نہیں کریں دی، ان دی وجہ اب بڑھیاں نو ویکھو پیڑی عادت ہوندی، کسے دے گھری جان تے دل کرے کولی کچھے لائی لیاون، لگیاں جاندیاں کسے دی چھری چکی آون، کوئی نہ کوئی شے نال لمغائی لیاندیاں نے، بڑھیاں نو عادت ہوندی ہے نا۔ نبی پاک نے تاں فرمایا کہ لا تسرقی، کہ اے میرے نال وعدہ کرو کہ چوری نہیں کریں گی۔ انہیں آخیا ٹھیک، اور بڑھیاں نے کہڑی کوٹھے نو سن لاونی ہوندی، انج دیاں کردیاں نا چوریاں، تو نبی پاک نے فرمایا کہ چوری نہیں کریں گے۔ انہیں کہا ٹھیک۔ نبی پاک نے فرمایا کہ بھوک اور افلاس دی وجہ تو اپنی اولاد نو قتل نہیں کریں گے۔ انہیں کہا ٹھیک۔ نبی پاک نمبر 1 اگلی گل ہے کہ ولا تبرجی، میک اپ دا سامان تھپ کر کے، سرخی پاؤڈر لگا کر کے، خسموان المتر ہو کے اپنا آپ ظاہر نہیں کریں گی، لوگوں نو میک اپ وکھائیں گی نہیں، شو نہیں کریں گی۔ آندھی جی ٹھیک، جی میں ہوں اپنیاں تو ماشاءاللہ شو نہیں کر دیا، بل بتوڑے بنتے ہیں بازاراں چ پھردیاں نہ کوئی پردہ نہ لہنی نہ دینی، تھبا تھبا سرخی جی میں خون پی کے آئیاں ہوندیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ولا تبرجی، یعنی تبرج نہیں ہے۔ اور اگلی بات نبی پاک نے فرمایا ولا تنوہی، میرے نالے وعدہ کرے کہ تو نوحہ نہیں کریں گے، بندہ مر جائے تو پٹیں گی نہیں، وین نہیں کریں گی۔ امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس نے عورت نے آکھیا ٹھیک، تو اسی تو ساری عمر یہی مسئلہ حل نہیں کر سکے، بڑھیاں ہی چپ کرا دیں گے، وینا تو اسی ہٹ رہے مولویاں نہیں بند کرا سکے، تساں کی کرانی ہے؟ جتھے جاؤ جناب سر تے ماواں رکھیاں ہوندیاں نے تے پٹنیاں اپنی جگہ، دو میں پٹ پٹنا بڑا، تسی دیکھو کہ اتنی جہالت اجے تک موجود ہے۔ آ دیکھو جی دی تربیت نبی پاک نے کی تھی، صحیح بخاری صحیح مسلم۔ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جنہ دیاں تربیتاں کی دیاں نے، ام سلیم دا نکاح ابو طلحہ دے نال ہویا سی، اللہ نے چن ورگا بیٹا دیتا، بیمار رہن لگ گیا وے، ایک دن ابو طلحہ گھر دے اندر نہیں، بیٹا فوت ہو گیا ہے، تے ام سلیم نے اپنے بیٹے نو کپڑے چ لپیٹیا تے گھر دے کونے چ ٹکا چھڈیا وے، اور پتہ گوانڈیاں نو بھی نہیں لگیا، بی بی دا بیٹا فوت ہویا ہے تے انہیں سی بھی نہیں کیتی، ہمسائے نو بھی پتہ نہیں لگا۔ یارہ دسنا کیا ام سلیم دے اندر ممتا نہیں سی؟ کیا ام سلیم اس بچے دی ماں نہیں سی؟ یا تسی انوکھیاں ماما ہو؟ یا ام سلیم دے اندر کوئی درد نہیں سی؟ یا ام سلیم دا لخت جگر نہیں سی؟ یا انہوں اپنے جناب بیٹے نال پیار نہیں سی؟ اس بی بی نے سی بھی نہیں کیتی تے گھر دے کونے چ ٹکا چھڈیا وے۔ ہن ساڈی کوئی بڑھی نو آکھو ہاں تسی اپنیاں جیڑیاں نے، تیرا چھوڑ موٹر سائیکل چ وج گیا تو وال کھلے دوپٹہ کتے تو پیٹ دی آوے دی اجے مریا نہیں جیندا ہے، انہاں دا مر گیا ہے نا، یہ تو جیندے نالے سلوک کردیاں نے، پیٹ دی باہر آوے دی۔ تے جدوں ام سلیم رنگیاں بڑھیاں نے ویکھو تے جڑیاں اپنے کول نے دین لگدا جویں چڑیا گھر چ رہنے ہیں، بڑھیاں گاہدیاں نے۔ اور جو کوئی پنڈو جا بندہ ہی نا، وہ کدے لاہور جاندا رہا، کدی نہ گیا نہ کو، تو اتنے تمہیں پتا فحشہ قسم دیاں عورتاں ہوندیاں نے، سر تو وال کھلے تے بڑیاں سوریاں میک اپ تھپے تے بیوٹی پارلر تو سج کے نکلدیاں نے، پتلونگیاں شتلونگیاں ویکھیاں جدوں نے تے ویکھ کے جانگلی جہا ہیگا سی، آندا مار ہے سوانیاں دھیان پنڈ تے ساڈے گال رچ کتے ہوئے انہیں، وہ صاحب ہے جے ام سلیم نو ویکھیے تے ساڈے گال تے رچ ہی پے نے، جڑے ام سلیم دی تربیت ہے، کتنا فرق اگر غور کرنا۔ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا میں اس بی بی نے سی تک بھی نہیں کی تھی، جدوں خاوند گھر آیا ہے انہیں پوچھیا میرے بیٹے دا کی حال ہے؟ آندھی اللہ دے بندیا پہلے نالوں سکون دے اندر، اور انہیں اپنے خاوند نو بھی نہیں دسیا، کھانا خاوند دے سامنے رکھیا ہے تاں بھی نہیں دسیا،
ऐसी बीबी दी मिसाल पेश ते कर और फिर अपने खामन नहीं बनाओ सिंगार कीता है तावी नहीं दसिया और अपने खामन दे नाल उस बीबी ने रात गुजारी है बेटा कोने च पिया है तावी नहीं दसिया जदों सुबह हुई आंदी जनाब अबू तला और दसते सही किसे कोलों को अमानत वापस अमानत लईए जो अमानत वापस तलब करे ते की करीदा आंदा अमानत वापस कर दे दी आंदे ने अबू तला और जेड़ा चन वर्गा बेटा अल्लाह ने सानू अता कीता थी अल्लाह ने अमानत वापस ले ली अबू तला हैरान हो गया है आंदा कमाल बीबी है रात मैनू रोटी खवांदी रही ते नहीं दसिया बनाओ सिंगार कीता नहीं दसिया रात गुजारी है तावी नहीं दसिया ए सीधा इमामे कायनात की खिदमत च पहुंचे आए जाके आंदा अल्लाह दे नबी जी राती साडे घर दे अंदर वाकया पेश आया नबी पाक आंदे अल्लाह दे बंदिया अल्लाह तुहाडी रात च बरकत फरमा देवे ते रब ने फिर इन्नियां बरकतां पाइयां रावी हदीस आंदा इस बीबी नू अल्लाह ने 9 बेटे अता कीते ते 9 दे 9 ही हाफिज़े कुरान अता कीते उनके सबर दा अजर मिले असी ये 9 हाथ बस भी बंदियां दा आना जाना एक फितरी अमल है ये वो काम में भी रोज दिहाड़ी ना पटौड़ा शुरू कर दो बंदे तो आएगा दे लिए जान लिया आए ना आएगा तो जाएगा तो खैर इमामे कायनात तबीबे किबरिया मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दसिया वे ए नौहा करना बड़ी वड्डी जहालत वत्तानु फिल अहसाब ए बरादरी दे बुतां दी पूजा करना बड़ी वड्डी जहालत कि मैं सरदार हुन्ना मैं गुज्जर साहब हुन्ना मैं डोगर साहब हुन्ना मैं इराई साहब हुन्ना मैं चौधरी हुन्ना फलाने दी की गल कर दे ते नाई हुंदा मोची हुंदा मिरासी हुंदा गम्यार हुंदा लोहार हुंदा इन्हां दे जनाब ते गल ही की कर दे हो नबी पाक ने इस तो बड़ी भी कायनात च जहालत कोई नहीं अज तक असी इस जहालत दा पीछा भी नहीं छड़िया अज तक इस जहालत कोलों भी जनाब असी जनाब दामन नहीं छुड़ा सके जड़ा वड्डा आंदा असीं वड्डे हुन्ने बंदे खांदे जे वड्डे हुंदे जे वो फलाने दे उन्हां दी जेहड़ी गल करदे अल्लाह दे बंदे अल्लाह दा साडे नज़दीक ये म्यार नहीं और अल्लाह दा कि साडे नज़दीक जिन्हों तू कमजोर समझना मोची समझना नाई समझना और बंदा तहज्जुद गुजार है इसराक पढ़ता है कुरान की तलावत जिक्र अस्कार मेरी तारीफ मेरी तमहीद मेरी तमजीद मेरी प्यारी मेरी थामने गिरिया जारी करता है अल्लाह दा उनका नाम ते असी टॉप ऑफ दी लिस्ट लिखिया है और तेरे जे बंदे डेरे ते मुच्छां नूं वट दाड़ के ते पग ते तुरले वाली बन के बैठा होवे अल्लाह दा तेरे रंगे बंदियां दी तेरी बरादरी जितनी मर्जी बुलंद है तेरे जांदी साडे कागजां च कोड़ी भी कीमत नहीं बरादरी चुकी फिर फलाने होने लेकिन एक गल अफरातो तफरीत भी बरादरियां तो तारफ लिए अल्लाह ने बनाई जो थले वाले होंगे ना उन्होंने कसर भैड़ी होंगी कई बंदे वेखो ना मैं तो लाहौर जा वे ना तो कई पिंड च मोची जाते हैं उत्थे जाके पट्टी साहब होंगे ने पता नहीं है कि रोला है जो पिंडों नाई जाता रहे उत्थे जाकर राणा साहब होंगे यार ये कितना बड़ा गुनाह है यानी एक होर भी एटम का पता लगा मैंने अगले दिन अभी सफर करते मेरे नाल एक मौलाना साहब से एक मौलवी भी रिश्ते करांदा सी उन्हें यार मेरा भी किते रिश्ता करा दे उन्हें तुसीं कौन होंदे जे अगे असीं माछी हुंदे आ जिन्हां नूं खोखर आंदे ने मैं यार माछी या खोखरे विचले सन दो शैयां की ने माछी माछी खोखर खोखर ये की रोला है अगे माछी मैं जरा मजाक मैं करो उत्थे आपदे आप नूं शो करन लगा मैं यार मेरी भी किते करा दे तो मैं उन्होंने भी असीं डोगर होंने जिन्होंने डोगर ही आते हैं भी कोई दूजी कैटागरी की होंगी कमाल चीज़ करते हो भी बरादरी बदलने नाल कोई स्टेटस उच्चा हो जाएगा या बरादरी चेंज करने नाल कोई इज्जत मिलती है वकार मिलता है नबी पाक ने फरमाया लैसा मिन्ना नबी पाक ने फरमाया मन अद्दा इला गैरि अबीही फलैसा मिन्ना जड़ा बाप गैर दी तरफ निस्बत करदा हुंदा मैं मोहम्मद नाल ताल्लुक नहीं है जड़ा बरादरी चेंज करदा लअनतुल्लाहि वल मलाइका वन नास अजमाइन ओदे ते अल्लाह दी लानत है फरिश्तियां दी लानत है पूरी कायनात दी लानत है इत्थे लोगों को जरा सी भैड़े ही लगे
साढ़े को दोस्त होंगे सी उत्थे ना शरीफ साहब मक्कूआ ने, वो एक बार शादी करन लगे तो मशीरा दी ते जेड़े आ टुड्डी वाले राणे ने इन्हां नाल करनी। मैं वैसे शुगल नाल आख्या मैं वेखी किते राणे बने ही ना होवन। वो तहकीक करन बिनियामीन साहब गया, वो रहिंदे सी चिश्तियां अराई मैन पोल को स्टाफ सी उत्थे। उत्थे जाके उन्हें पूछा भी यारो फलाने फलाने टुड्डी वाले राणे तो असीं रिश्ता करना, तो मैं पूछना तुहाडे पिंड दे सुनिया राणे ने। है किहड़े राणे? जदों ने 2 दिनां दा नाम दस्सिया ना, उन्हें है साडे पिंड दे मच्छी इत्थे हुक्का धरदे गए, उत्थे जाके राणे बन गए होण। तुसीं दसो कि कितना बड़ा जुर्म है। और इस जहालत को असीं अज तक पिछा नहीं छुड़ा सके। यानी बरादरी चेंज करना तो जिहड़ा वड्डी बरादरी तो आंदा मैनूं कोई पूछण लगी मैं कोई दूजी शै होना। इमाम कायनात मुहम्मद रसूलुल्लाह, इमाम कायनात तबीबे किबरिया मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दसिया वे। नबी पाक ने तीसरी गल की वल अदवा। नबी पाक ने कोई बीमारी मुतद्दी नहीं हुंदी, एक बंदे कोलों दूजे नूं बीमारी नहीं लगदी। और अज तक असी इस जहालत कोलों भी पीछा नहीं छुड़ा सके। और ये ओ जहालत मैं जिक्र कर रहा वां, जिन्हों तुसी ते मैं जहालत नहीं समझते। इत्थे जनाब दमे वाला बंदा होवे उहदे झूठे च पींदा कोई नहीं, टीबी वाला बंदा होवे उहदे नाल खांदा कोई नहीं, बल्कि मावियां दी पुत्रां दे नाल खावी ना किते तैनूं भी टीबी ना हो जावे, इहदे नाल पीवी ना किते तैनूं भी कैंसर ना हो जावे। सरकारे मदीना ने कोई बीमारी मुतद्दी नहीं, एक कोलों दूजे नूं बीमारियां नहीं लगदियां। हुण सर्दी आंदी पई, अच्छा सर्दी जे खारिश पैंदी लोकां नूं घणियां नूं कि नहीं? एक मौसम हुंदा खारिश दा, ते कई बंदे भराओ मैनूं भी ना खुरक पा देवीं, भी इंज खुरकां पैंदियां ने, उहनूं नेड़े ही नहीं बहण दिंदे भी वो बेचारे नूं खुरक पै गई, उहनूं भराओ मैनूं ना खुरक पा दे। ते जे सर्दी च किसी नूं खंघ आंदी होवे तो बेचारा खंघ ही लवे तो दूजा आके रुमाल भी बंदा आके उड़ के अंदर वड़ जानी खंघ तेरे। अल्लाह दे बंदे इंज भी किते मरद लगे ने। कई आंदे ने नहीं आ पिंडां वाले बाबे पता की आंदे ने, उन्होंने ये लफज ना आंदे मौलवी जी जरासीन हुंदे ने। मैं जरासीन सून को नहीं होंगे तो ना जरासीम अल्लाह की मर्जी तो बगैर एक्टिव नहीं होंगे। चलो तुम एक गल दसो, बुढ़ी के बंदे दे जरासीम दूर दूर नहीं कि नेड़े नेड़े? वो बुढ़ी के बंदे का जरासीम तो दूर नहीं दे, कितना क्लोज तल्लक। तो मैं किनिया मिसालां विखावां कि बंदा दमे का मरीज 35 सालों तो कट्ठे रहिंदे ने, बुढ़ी तो नहीं दमा होया। और बंदा कैंसर का मरीज है, औरत नूं नहीं होया। औरत शुगर की मरीज है, बंदे नूं शुगर नहीं होई। औरत टीबी की मरीज है, 35 साल हो गए कट्ठे रहंदे, उन्होंने क्यों नहीं हुई? पता लगा कि सरकार ने जो गल आखी ठीक है, एक मरज दूजे नूं नहीं लगता। इत्थे जनाब आपां चंगे भले सेहतमंद बंदे दे गिलास च पानी इवें पी लो ते जिवें इंज पिया, 3 कुछ वारी धोंदे ने मुड़ पींदे ने। आ जिहड़ा बीमार होंदा 5 वारी धोंदे ने, मैं ना शुक्र करो किते 7 वारी नहीं धोंदे, आ 5 दे इत्तफाक कर लैंदे ने। इमाम कायनात मुहम्मद रसूलुल्लाह, इमाम कायनात तबीबे किबरिया मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दसिया वे। आ सही बुखारी दे अंदर नबी पाक दा परवाना नबी पाक दी खिदमत च आए। आंदा अल्लाह दे नबी जी आ मेरे जनाब खाकी रंग दे 4 उठ ने, इन्हां 4 नूं खारिश पै गई है। और नाले आंदा अल्लाह दे नबी जी इन्हां 4 नूं उस काले ब्लैक उठ कोलों खारिश पई। फिर सरकार नालों ज्यादा हकीम कौन सी? मेरे नबी पाक नालों ज्यादा दना कौन सी? सरकार नालों ज्यादा फहमो फरासत दा मालिक कौन सी? मेरे महबूब नालों ज्यादा कायनात च दानश्वर कौन सी? अल्लाह दे नबी आंदे ने कमलिया इन्हां 4 नूं ते काले कोलों पई है, ते दस काले नूं कित्थों पई है? आंदा अल्लाह दे नबी जी काले नूं ते अल्लाह ने लाई है। नबी पाक आंदे ने जे काले नूं अल्लाह ने लाई है ते इन्हां नूं भी अल्लाह ने लाई है। यानी एक बंदे कोलों दूजे नूं अज तो तुसीं 25 साल पहला पुछो बाबियां नूं जिन्हों टीबी हो जाती उदों इलाज को नहीं सी, तो टीबी वाले तो रिश्ता को नहीं देंदा। वो छोर नूं वड्डी बीमारी लगी है, छोरी डोबनी है, वो नहीं रिश्ता देंदा टीबी वाले नूं। ते जे टीबी वाला मर जांदा सी, तुसीं बाबियां नूं पता होना तो बिस्तरा भी साड़ देंदे, भांडे भी साड़ देंदे कि अगा ही ना काम टुर पवे। तो नबी पाक ने फरमाया इंज नहीं बीमारियां लगती। तो खैर मैं ज्यादा वदात नहीं करना चाहता, जरा और फरमा। इमाम कायनात तबीबे किबरिया मुहम्मद रसूलुल्लाह
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दे अंदर 4 जहालतां दा जिक्र फरमाया है। रोना पिटना बड़ी वड्डी जहालत है, बरादरियां ते तकब्बर ते नखवत करना, दूजे नूं हकीर समझना बड़ी वड्डी जहालत है। नबी पाक ने फरमाया ए समझना एक कोलों दूजे नूं मरज लगदा है, ये भी बड़ी वड्डी जहालत है। वल अनवा, नबी पाक कहंदे ने जनाब बारिश अल्लाह नाज़िल करे, सितारे या बाबे दे खाते पाना बड़ी वड्डी जहालत है। और दूसरी हदीस और बात खत्म, नबी पाक दी हदीस सही बुखारी दे अंदर 3 जगह ते, इमाम मुस्लिम ने भी इस हदीस नूं 3 जगह ते जिक्र फरमाया, इमाम दारमी ने भी 1 जगह ते जिक्र फरमाया, इमाम दारकुतनी ने भी 1 जगह ते जिक्र फरमाया, मुसनद अहमद दे अंदर इमाम अहमद बिन हंबल ने 5 जगह से जिक्र फरमाया। अनिल मुगीरती अनिन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम, हजरत मुगीरा ने नबी पाक ने आख्या इन्नल्लाह हर्रम अलैकुम, नबी पाक आंदे ने 4 चीज़ां हराम ने, ये ओ हराम ने जिन्हों तुसी मैं हराम नहीं समझते। नबी पाक आंदे ने मावां दी नाफरमानी करना ये भी हराम है। व मन अन दा की मतलब, अहले इलम ने 3 तशरीहां कीतियां ने, रिश्तेदारां दे हक हकूक अदा कर सकता है, सिला रहमी कर सकता है, ना करे ये भी हराम है। व यमनाउनल माउन, इस्तेमाल दी चीज कर पई है, किसे नहीं मंगी ते इनकार कीता रोक लई, ये भी हराम है। व मन अन दा तीसरा मतलब है अल्लाह ने रिज़्क दिता, रोजी दिती, माल दिता, मनाल दिता, बैंक बैलेंस दिता, जमीन दिती, जायदाद दिती है, उहदे अंदर गरीब दा हक, यतीम दा हक, मस्कीन दा हक, बेवा दा हक रोक लवे ना देवे, ये भी हराम है। वहाती दा माना है हुंदा है कि जबरदस्ती दा दावेदार बनना, ये भी हराम है। वअदल बनात, बेटियां नूं जिंदा दफन करना, ये भी हराम है। हुण थोड़ी जी वजाहत है, कुरान च भी अल्लाह ने लफ्ज़ हराम इस्तेमाल किया कि नहीं? इन्नमा हर्रमा अलैकुमुल मैतत वद्दम वलहमुल खंजीर, एहो ही लफ्ज़ है। सेम हदीस च भी एहो लफ्ज़ है इन्नल्लाह हर्रमा अलैकुम। वो हराम तुहानूं समझ आंदे ने, आ नहीं आंदे? इत्थे किसी नूं इन्हां नूं पुछो की राम, सूर राम है और खून भी राम है, और चलो ज़ना भी राम समझ लेंगे, शराब भी राम है। अब थाडे नज़दीक 3-4 हराम ने, आ तो नहीं ना हराम। आके चौधरी ते सरदार नूं आखो 4 बोटियां जरा टेस्ट कर, सूर दियां होण, 7 मसाले लगे होण, नेड़े करो, पुरा कर की करंट पै गया तेनों, खा ला 2 बोटियां, मरदा तो नहीं है, राम है पुरा कर, अच्छा वो पुरा करा लिया। अब बकरा ताज़ा लाल करो, कितना सोहना रत्ता लाल खून निकलता, थले प्याला रखो, 4 चमच बिच कोई चमची रखो कि चौधरी नाल ला 5-7 चमचियां, रत्ता लाल खून है, जान बना तेरी सेहत बने, उन्होंने पूरा करो राम है। अच्छा बड़ा करंट पिया। तो जे सूद की गल करो, नहीं वो तो फिर असां लिमिट च लई 80 लाख की, इहदी ना गल करिया। सूद नहीं हराम, वो हलाल है। ट्रैक्टर भी बैंक तो लिया, गड्डी भी बैंक तो लई है, ये तो लाल है, इहदी गल ना करो। आ जिन्ने चौधरी ना वेहदे आ, कारां कूरां झूटते फिरते, शैलर शूलर जेडे जिन्हें वेहदे च ना, ये सारे उत्तों चौधरी जे, सारे बैंक के चौधरी ने। किसी की 80 लाख की लिमिट है, किसी की करोड़ की। आ कभी केला वेख्या जे? केला, वो केला जो खा लीए ना, तो गुली विचों लीए कढ़, उन्होंने इंज पुट्ठा करिए तो दूरों केला ही लगता है, दूरों केला तो विचों वेला। ये भी दूरों केले लगते हैं, उत्तों इन्हें विचों वेले ही ने, विचों भुखे चौधरी जे, किसी गरीब नूं दवाई लैके नहीं देने जोगे। ये बा उत्तों केले, जिवें मुसलमान भी अपने इन्हें उत्तों देखते हैं बोर्ड लगे, विचों वेले ही ने सारे, यानी ईमान वाली गुली कोई नहीं। तो नबी पाक से ये हराम नहीं। तो खैर बात दूजी ना हो जाए, मावां दी नाफरमानी करना नबी बने हराम है। साडे मुआशरे च शायद कदों हराम है? तुसीं दसो भी उलमा कोलों तां लम्मियां गल्लां तुसीं सुनते रहंदे जे। जुरेज वाला वाक़या सुनिया जे कि नहीं सुनिया? सही मुस्लिम च लिखिया है। अच्छा जुरेज ने गुस्ताखी जानबूझ के की सी? नहीं, इस हराम का उन्होंने भी असर पिया ना। तुसीं देखो ना, जान के तो माँ आई नमाज पढ़ता सी, अल्लाह एक तरफ तेरी नमाज, दूजी तरफ मेरी मौत, 3 बारी आई, उनकी बददुआई लगी ना। तो जो उतों लोगों ने फड़ के उन्होंने वो धरौड़ी फेरी, उन्हें आया भी गल की, वो गल तो दसो। वो
وہ بھی کوئی پاکستانی لگتی جدو کٹ کٹ کے بندے دی تسلا کھونے سیک لیں نہ دیں یار پتہ ہی بعد چل گیا بیگنا ہی ماریا گیا میں اللہ دے بندے پہلے پوچھتا لیا کرو کٹن لگیا انہوں جدوں دی تسلی کر لیتے ادو پوچھتے ہیں وہ جدو جریج نے بھی گل تو دسو گل کی ہے انہیں گل کی چھوری نے پوچھا دی چھو رہتا ہے انہیں چھوڑ نہ لیاؤ 3 بچے دی نہ ماں دی گود چ کلام کیتا عیسیٰ علیہ السلام اور جڑی ماں خندق تے کھڑی سے والسماء ذات البروج والیوم الموعود انہیں ماں نو پتر نے چھال مارے اگ نہیں جنت ہی وڑ جاوے تے ایک جریج والا انہیں میں فلانے یاڑی دا بیٹا وہ مڑ دا سارے جریج نو پاون جفیاں ہونا ماشاءاللہ یہ تو اللہ دا بڑا ولی ہی کٹ بیٹھے آنے سرکار تسی حکم دیو نا تے آ تہاڈی عبادت خانہ آپ سونے دا نہ بنا دیے انہیں بات کرو جنی ہوگی اینی بڑی تسی انہوں یہ جائی رہن دیو آپ سونے دا نہیں لیندے تے بھائی جی میرے رنگا مولوی ہوندا انہیں آخنا نال میرا کوارٹر بھی سونے دا تیار کر دیا جی میرا نال مکان بھی بنایا جی سونا پہ لگتا فرشاں تے بھی یعنی اللہ والے بندے لالچی نہیں ہوندے تو میں جڑی گل کرن لگا غور فرماؤ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا وے ان اللہ حرم علیکم عقوق الامہات نبی پاک نے ماما دی نافرمانی کرنا اے بھی حرام ہے ماما دی گستاخی کرنا اے بھی حرام ہے ماں کے اچھی بولنا اے بھی حرام ہے اے ماما دی جناب سامنے جناب گالی گلوچ کرنا اے بھی حرام ہے پر ایتھے تے انج دے خناس بھی جمے نے ماما نو جتیاں مارن والے ماما دے وال پٹن والے تے گریبان پکڑن والے ایتھوں تک کہ ماما نو قتل کر دین والے اے حرام بھی سانو آج تک سمجھ نہیں آیا سور دا بڑا سمجھ آیا خون دا بڑا سمجھ آیا خندیر دا بڑا سمجھ آیا نبی پاک نے اتنے بھی لفظ حرام استعمال کیتا پر سمجھ نہیں آیا نبی پاک نے ماما دی نافرمانی کرنا اے بھی حرام ہے ومنعن یعنی 3 تشریحاں میں ایک کوئی کرانگا اللہ نے رزق دیتا روزی دیتی مال دولت دیتی ہے غریب یتیم مسکین تے بیوہ دا حق روک لوے اے بھی حرام یہ تے کہی آدھے مولوی جی ماشاءاللہ ایسا نہیں جی کنک گڈی ہی 2 تھلے ڈی اے پی لائیاں نے تو بھی ماشاءاللہ ببر شیر آلیاں تے سونا یوریا بھی 2 ہی لائیں موڑ بھی دانے 5 مانی ہوئے نے اور بابے نے لائی ہوں دے کرے کہ میں 65 من ہو گیا نہ پوچھا پائی نہ پوئی تو میں تو پھر آپ دی عقل دا لاج کرا اور بابے دے 65 من پتہ کیوں ہوئے نے اللہ نے پتہ کہ انہیں کی دیا گا ہمیں دینے نے گریباں یتیماں نے تینوں رب کیوں دے انہوں پتہ انہیں دینا ہی کاکھ نہیں تھا انہیں 5 مانی رہن دے انہیں کڑا گاں منڈنے نے انہیں تو کار اشر کھان والا بندہ ہے تیرے پھر 5 نکلنے سی نا ایک گل یاد کرو اب بڑے بڑے لوگ آندے جی پیسہ آندا بڑا خرے جاندا کتھے جتھے غریباں یتیماں دا مسکیناں دا حق روک لیا جائے اوتھوں اللہ برکتاں ہی چک لیندا ہے ورنہ صحیح مسلم دی بڑی مشہور حدیث ہے ذرا غور فرماؤ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس بندے دا تذکرہ کیتا ہے جڑا جنگل دے اندر سفر کر دیاں جا رہا سی او دی سماعت دے نال آواز ٹکرائیے اس کے حدیقت فلان فلانے بندے دے باغ نو پانی پیا دیتا جائے او جنگل بیابان چ حیران ہو جاندا ہے بڑا متحیر کھڑا ہے بڑا شستر کھڑا ہے آدھا ویکھو ایتھے کتھوں آواز آ رہی ہے اجے نہ سوچاں جے ڈوبیا سی جو انہوں پتہ لگا کہ آواز تے بدلاں چو آ رہی ہے انہاں چیزاں تے غور کر رہا ویکھو بدل بھی کلام کر دینے بدل بھی بول دینے انہاں سوچ رہا سی تے اس بدلی نے انہاں پانی وسایا ایک پورا کھاڑا پھر کے وگن لگ گیا اور جدھر جدھر پانی جا رہا سی آدھا میں اندھے پیچھے جا رہا سا کہ میں اس بندے دی زیارت تے کراں اور رب دا کڈا بیلی ہے جدوں انہوں پانی دی لوڑ پیندی ہے اللہ بدلا نو آرڈر فرما دیندے آدھا جدوں میں تھوڑا ہور چلیا پانی ایک باغ چینٹر ہویا ہے اوتھے داخل ہویا تو میں پانی دے پیچھے پیچھے داخل ہو گیا آنا اوتھے میں بندہ ویکھیا بندہ تے بڑا ماڑو جیا تے سادہ جیا انہیں ہاتھ چے کئی پھڑی سی تے جتے پانی دی لوڑ سی ٹوکا ٹھیک کردہ پھردہ سی آنا جب میں اندھے قریب ہویا میں آکھا مسمک یا
رجل اللہ دے بندیا تیرا نام کی ہے؟ وَعَدَ لِمَا تَسْأَلْنِي عَنْ اسْمِي انہیں آکھیا تو میرے نام دا سوال کیوں کیتے؟ انہیں پا جی تُسی کو صحیح کر گئے نہ ہی پوچھے. انہیں کہا لِمَا تَسْأَلْنِي عَنْ اسْمِي تو میرا نام کیا پوچھے؟ انہیں پا جی گالے بھی میں نہ کہے گال نال پوچھے. ایک گال تو دسا جڑے اللہ والے ہوندے نے انہاں نوں ناواں نال غرض ہی نہیں ہوندی. وہ ناواں دے بھوکے کو نہیں ہوندے نہ شہرت دے بھوکے. اللہ والا جڑا بندہ ہوئے انہوں نام نال نہیں غرض ہوندی. اپنا پاکستان تھوڑا میں کئی باری آنا ہونا حج تے کنے پیسے لگدے نے بھئی کیوں جی حج تے ہن میرا خیال ہے بنیامین صاحب کو 4 لاکھ لگ جاندا ہے. ہن 4 لاکھ چوں لگ جے کہے دا تو آ جے پنڈ انہوں حج ہی نہ آکھو تو انہوں ٹینشن شروع ہو جاتی کھڑے ہویا کہ نہیں ہویا کیوں پاکستان ہے نا سان تو شہرت چاہیے. لیکن جڑے اللہ والے ہوندے انہوں نے چیزیں غرض ہی نہیں. انہیں پتہ انہوں کی آکھیا امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے آدھا لیما تسانی ان اسمی آدھا تم میرے نام دا سوال کیوں کیتا ہے؟ آدھا اللہ والے نام تیرا تاں پوچھے آئے گل صرف انی ہے انی سمیت صوتاً فی السحاب اللذی ہادا ماؤہو آدھا ہونے میں بدلاں چے آواز سنی سی او پانی تیرے باغ چے آیا کھلوتا ہے. آدھا میں تاں تیرے کلو سوال گیدہ ہے. آدھا بیلیا جدوں نے نام دسیا تے میری حیرانگی دی حد نہ رہ گئی. میں آکھے تے وہ نہ ہے جڑا میں بدلاں چے سن کے آیا سا. آدھا پتہ نہیں ہے رب دا کڈا بیلی ہے کڈا نیڑے کڈا دوست ہے. اس جنگل چے پانی دی لوڑ پیندی ہے اللہ دلی سپیشل بدلہ نو آرڈر فرمان دینے. آدھا فما تسناؤ آدھا رب نے تنو بیلی بڑھایا کرنا کی ہے انہیں آپ آج ہی کرنا کرانا کی مارے چنگے جو کو اللہ نے حکم دیتا کری تو وہ رب کی کری تا اجے میں ہونا یعنی رب نہ رابطہ ہوئے تو پھر اینا ہوتا ہے. ایس دور چے یہی کمی ہے اللہ نال تعلق کٹ کٹ. اب میں کئی دفعہ ہونا کہ ویکھو آج کل جنہ جنہ دا دور ہے نا اگر میرے مولوی لے جا بھی جن کڈے آجے تو لگا جا جن کو چنگا بتھاڑ تھا انہیں اپنے تو پارا کو اور مولوی لے. میں بھائی تیرے تو پارا کیوں ہے ایتھے کچھ پیدا کرنا جن چون پارے کو نہیں ہوندے. اور میں تو 21 باری سورت فاتحہ پڑھی تو پورا اثر نہیں ہویا. میں کملیا جی ایتھے اثر ہوئے نا تو 1 باری پڑھنی پیندی 21 باری نہیں پڑھنی پیندی. ابو سعید خدری نے 1 باری پڑھی ہے لیکن ایتھے تو کچھ ہوئے تو ساڈا جن اتوں کی احترام کرنا ایتھے کچھ نہیں تو جنہ بھی آنا ویلا بھانڈا لگا وہ ایک کھڑکا دے چنگا بھی چل ہلدا جا بھی جا مڑ سر لا دے آدھے پارا ہی بڑا کام ہے اتوں مڑ پارے ہو کے باہر آ جائے. تسی دیکھو کہ قاضی سلیمان منصور پوری رحمہ اللہ محی الدین کنگن پوری صاحب انہوں دی کتاب دا کی نا ہے سیرت رحمت اللہ تنہ جلداں چ لکھی. اور اس بندے دا اللہ نال اتنا تعلق ہے پوری دی پوری کتاب 3 جلداں چ اس نے تہجد ٹائم لکھی. تہجد تو انہوں دے دور جے کڑی نو جن لگے وہ قاضی صاحب کو آئے انہوں آکھے جی مولوی جی جن لگے نے آیا جی تو مولانا فرمان لگے بھی انہیں ویچ آ جاندے انہوں نے حجی آندے نے بول دے آندے جدوں ہون آونا تو انہوں نے آکھے جی قاضی سلیمان سلام آندہ سی آندہ سی کڑی نو چھڑ دیو. اجی تو اتھے جانے ہیں تو اگلے نہیں مانا دے کوئی بتھاڑ دیکھ دے تو اے اللہ دا ولی گیا بھی کوئی نہیں تے سنیا ہی کر لیا. وہ جدوں کڑی جے جن آئے تے بولے انہوں نے آکھا جی قاضی سلیمان سلام آندہ سی تے قاضی صاحب آندے سی بھی اس بچی نو چھڑ دیو. تے جن بول کے آندے نے قاضی صاحب نے اس بچی نو چھڑن دا حکم فرمایا ہے یا شہر چھڑن دا حکم فرمایا ہے. جدو رب نہ رابطہ ہوئے پھر انج ہوندا ہی وہ آندہ فمات وہ کی کرنا ہے انہیں بیلیا کرنا کی صحیح مسلم ذرا غور کرنا. امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے
آندا بیلیا اج جدوں میرے باغ دی پیداوار آ جاندی ہے میں اون دے 3 حصے کر لینا وا ایک حصہ بیوی بچیاں لئی کر رکھ لینا وا اور دوسرا حصہ اس باغ تے خرچ کر دینا وا اور تیسرا حصہ جڑا غریباں دا حق ہے یتیماں دا حق ہے مسکیناں دا حق ہے میں انہاں چ تقسیم کر دینا آندا اللہ والیا میں رب دا حق کدی نہیں رکھیا تے عرش والے نے میرا حق کدی نہیں رکھیا آندا میں اپنے اللہ نو کدی نہیں بھولیا تے اللہ مینوں کدی نہیں بھولیا آپ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آندے نے ماواں دی نافرمانی کرنا اے بھی حرام ہے نبی پاک نے فرمایا کہ جناب اللہ رزق روزی دے وے غریب دا حق روک لینا اے بھی حرام ہے وہاتی زبردستی دا دعوے دار بننا اے بھی حرام ہے یہ میں وضاحت نہیں کرانگا آخری لفظ دی وضاحت کر رہے ہیں بابا عدل بنات ماں اللہ دے نبی آندے نے بیٹیاں نو زندہ دفن کرنا اے بھی حرام ہے تسی آکھو کہ مولوی یہ مسئلہ تساں کیوں شروع کیتا پاکستان چ کوئی زندہ نپ دے نے لوگ کدی کہ چھوری نپ دی ویکھی نہیں تسی یہ بھی مسئلہ شروع کر لے کینوں چھڑاونا بھائی مخاطب دا کون ہے اور میں آکھیا بھائی وہ مکے والا تو کہتے 7-8 کڑیاں نپیاں وہ بدنام ہو گیا بیچارے اور تہاں تو انہاں دے مقابلے چ بڑیاں شیاں نکلے چ پاکستانی تہاں تو اس مسئلے چ PhD کیتی ہے تہاں تو کڑیاں مارن چ پروفیسر لگے جے آخر جی اسی تو کدی نہیں ویکھیا کہ کئی پھڑ دیاں کڑی نپ دیاں میں کہ میں وہانا دلیل ہے محل استدلال محل استشہاد صحیح مسلم دی مشہور حدیث ہے ذرا غور فرمانا امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر ایک غامدیہ قبیلے دی عورت آئیے آگے آندھی اللہ دے نبی جی میں پاپ کر بیٹھیاں میں میرے گناہ تو پاک کر دے وہ نبی پاک آندھے نے کی کیتائی آندھی زنا کر بیٹھیاں نبی پاک آندھے نے جا چری جا اللہ کلو معافی مانگ لے توبہ کر لے اللہ دے نبی آندھے لی گنجائش پیدا کر رہے سن اور نبی پاک آندھی اللہ دے نبی جی تسی مینوں بھی میں واپس کرنا چاندے ہو جویں مائز نو کیتا دی اللہ دے نبی آندے نے تو مائز نو کیویں جاننی ہے آندھی اللہ دے نبی جی او دی وجہ تو تے میں حاملہ ہوئی نبی پاک آندے نے اچھا تو او عورتیں جدا مائز دے نال تعلق سی آندھی ہاں اللہ دے نبی جی میں او ہوئی عورت داں نبی پاک آندے نے جڑا تیرے پیٹ چے بچہ ہے دس ادا کی قصور ہے پیدا ہوئے تے پھر آ جانا اللہ کے اندے تے حد قائم ہوندی سی نبی پاک نے حد نو 7 مہینے یا 8 مہینے مؤخر کیتا ہے کہ بچہ پیدا ہوئے تے پھر آ جانا حالانکہ حلال دا بچہ نہیں سی حرام دا سی نبی پاک کیا اے حرام دا بھی پیدا کر دس ادا کی قصور ہے جدو بچہ پیدا ہویا تے نبی پاک دی خدمت سے آئی آنی اللہ دے نبی جی اے بچہ پیدا ہو گیا لے لو مینوں میرے گناہ تو پاک کر دے وہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم آندے نے بچہ بی بی دودھ پیندا ہے نو اسی کی کران گے روٹی کھان والا بنائی تے پھر لے کے آئی 4 مہینے اور حد لیٹ ہو گئی انہیں کھان والا بنایا ہے نبی پاک دی خدمت سے آیا ہے تسی دسو حلال دا سی کہ حرام دا شریعت انہوں کی آندی ولد الزنا نبی پاک نے آکھا انہوں پیدا کر نبی پاک نے حرام دا پیدا کرو تے تسی پاکستانی مسلمان اور تسی آندے اسی اپنی بیٹیاں نو زندہ دفن نہیں کیتا الٹرا ساؤنڈ دا دور ہے 4 مہینے بعد عذاب واضح ہوندے نے الٹرا ساؤنڈ دسدا لڑکی ہے یہ آندے نے پہلا 3 نے دی DNC کر دیو لڑکی نہیں چاہی دی نبی پاک آندے نے حرام دا پیدا کرو انہاں نو حلال دا نہیں چاہی دا اور کئیاں نے 3 DNC کیتیاں عورتاں دا بیڑا غرق کیتا ہے کیوں پھر بچی بارسن کراؤ الٹرا ساؤنڈ دستے میں کیا کاش مکہ دے مشرکاں کول بھی الٹرا ساؤنڈ ہوندا تے تواڈے طرح بدنام تے تے نہ ہوندے تواڈے طرح صفائی نال قتل کر دے جویں تسی قتل کر دیو انہاں نے تے کوئی 7-8 قتل کیتیاں ہون گیاں زندہ دفن تسی کروڑا کیا پتہ نہیں لا تعداد تسی کتنی DNC کروائیاں نے بلکہ ایتھے تک ڈیفنس جاؤ نا
وہ آدھے فیملی مکمل ہوگی کمپلیٹ 2 بچے 1 بچی یا 2 بچیاں 1 بچہ ان دی بیگم اللہ دی طرفوں حاملہ ہو گئی تے الٹرا ساؤنڈ کیتا وہ بچہ ہے وہ آدھا نہیں ڈی این سی کرو سانو نہیں بچہ چاہیے ساری فیملی کمپلیٹ یہ ہائی فائی لوگ نے وہ کمپلیٹ والے بھی نہیں چاہیے اور میں کیا ظالموں انہاں دا تو لڑکی نال اختلاف سی تسی مسلمان کیسے ہو جنہاں نوں نہ لڑکا چاہیے نہ لڑکی چاہیے تسی انہاں دی بات کر دو چلو ایک اور مثال ہے ایسیاں 20 مثالاں ایک پنڈ چ کڑی منڈے دا نواں شادی ہو جاندی تے شادی ہو گئی تے 6 مہینے بعد لڑائی ہو گئی ماں پیو لگا آندا کڑی نوں اگے لا دے لے جاندے نے وہ کڑی گھر جا دے دس دی بھی میں تے بچہ حمل ہے تو ماں پیو کہندا ہے ان دی ماں کہے گی او دا باپ کہے گا اسی انہاں دا پیدا ہی نہیں ہون دینا ان دی صفائی کراؤ ڈی این سی کرا دیو نہیں چاہیے انج تسی کنے بچے زندہ دفن کیتے نے اس مثال دے تحت کتنے بچے زندہ دفن کیتے ماں باپ نے کہ سانو نہیں چاہیے اسی انہاں دا پیدا ہی نہیں ہون دیاں گے اور آندے جی آتا انہاں لینے وَإِذَا الْمَعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ امام کائنات محمد الرسول اللہ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے سرکار مدینہ نے دسے آوے آمنہ دلال نے دسے آوے میں گناہگار او حرام ذکر کر رہے آواں اجنو تسی تے میں حرام نہیں سمجھ دے بلکہ نبی پاک نے حرام آکھے آئے سرکار مدینہ دے نے ماما دی نافرمانی کرنا اے بھی حرام ہے نبی پاک نے اللہ نے رزق روزی مال دیتا ہے غریب یتیم مسکین دا حق روک دینا اے بھی حرام ہے نبی پاک نے وہاتی زبردستی دے دعوے دار بننا کسی دی زمین تے زبردستی پیسے تے زبردستی اے بھی حرام ہے وَبَعْدَ الْبَنَاتِ نبی پاک نے بیٹیاں نو زندہ دفن کرنا اے بھی حرام ہے زندہ اسیویں دفن کرنے ذرا فرق ہے ساڈا طریقہ جدت والا ہے مشرکین مکہ دی مجبوری ہے سی کہ جدوں بچی زمین تے آندی پیدا ہوندی پھر پتہ لگدا سی لڑکی ہے کہ لڑکا انہاں نو الٹرا ساؤنڈ دسدا وقت تو پہلا ہی دفن کر لیندے نے انہاں نو جناب ٹویا نہیں کڈنا پیندا پہلا ہی ٹویا کڈ لیندے نے اور تاں تے اللہ دے نہ جہالتاں تے حرام کولو بچنا ہوندی اکو ہی راہ ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم سارم